رسول اللہ یا حبیب اللہ آمنا دلال سونیا تیری نہیں مثال سونیا آمنا دلال سونیا تیری نہیں مثال سونیا سارے سونیا دی سجدہ گا سارے سونیا دی سجدہ گا تیرا ایک بلال سونیا تیری نہیں مثال سونیا آمنہ دلال سونیا رب کیا علی دے باب نو رب کیا علی دے باب نو میرا سونا پال سونیا تیری نہیں مثال سونیا آمنہ دلال سونیا تیری نہیں مثال سونیا مرتضیٰ دی شکل وچ خدا مرتضیٰ دی شکل وچ خدا تیرے نال نال سونیا تیری نہیں مثال سونیا آمنہ دلال سونیا تیری نہیں مثال سونیا آ میرے حبیب عرش تے جتیاں دے نال سونیا تیری نہیں مثال سونیا کربلا چدی بچا گئی کربلا چدی بچا گئی تیری سونی آل سونیا